او تیرے نا۔ کیوں رن دے مگر لگا؟ تینوں کی ہے؟ ابے بے غیرتا، توں پچھدا پیا میں۔ اک منٹ، تیرے نوں توں اوئے، گل تاں سن، او گل تاں سن۔ اوئے، توں مینوں گل سن۔ چھڈ دے۔ اوئے، مینوں گل سن۔ مینوں پتہ، مینوں بکواس۔ توں ٹینشن نہ لے۔ اوئے، توں ایتھے مرد ویکھ کیا؟ اوئے، میری گل۔ توں میری گل۔ نہیں، کھلوتی رہو۔ اے گل سن۔ نو، نو، اے کنجرا نے چھپا۔ میری گل۔ توں پریشان نہیں۔ توں ہاں، اک منٹ۔ ہاں، اے کنجرا نے سمجھا۔ میری گل سن۔ میری گل۔ میں تیریاں ساریاں میری بھین۔ او گل سن، گل سن۔ گل سن۔ اک منٹ، اک منٹ۔ چپ۔ اے توں کی لکیاں دا چھے سمجھا۔ ایتھے بندہ کوئی نہیں چھے۔ او توں میں جان۔ جاندا میں۔ میری گل تاں سنو۔ میں آندی گل سندا پیا۔ اے اوئے۔ گل سن میری۔ بندہ بن۔ اے میرا سائیں ہے، تینوں فلماں دا شوق ہے۔ اسی فلم بنیندے ودے، ایکٹنگ کردے پئے آں۔ او میں ریہرسل کردا ونا، پاگل جیہا۔ توں مار مار کے میں تباہ کر چھڈیا۔ سنی نہیں کسے دی کنجر۔ ہن بھلا تیرے نال اسی کی کریے؟ جیویں دل لئی کر لگا، بس۔ مینوں وی نا، او جیہڑے سوٹے نہیں چا کے کھلوندے ہوندے ویڈیو دے پچھے، او سین چا تے۔ سوٹے؟ ہیرو ہے۔ ہن میں تینوں کیویں سین دیواں؟ پر توں ایتھے مینوں بنائی کھلوتا، اوتھے تینوں میں سین دیواں، توں مینوں کٹی کھلوتا میں۔ اچھا، توں ہیرو ہے؟ ہاں۔ ہاں، ہن تینوں میں کیویں سمجھاواں؟ بھل گیا، کوڑے کو توں لت بانہہ نہیں ماری۔ ہیرو تاں مرندے وی چنگا۔ ہیرو جی دس۔ اسی ریہرسل پئے کرنے، کل ساڈی شوٹنگ ہے تے توں سمجھیا ہی نہ۔ نہ، پتہ تے پہلا۔ پتہ کی، میرے چباڑ نوں پیڑ پئی ہوندی ہے، چنگا پتہ پیا لگے۔ نا، مینوں ایں سوٹا نپ کے نال اپنے کھلوواں۔ ہاں، کہندا پیا۔ اے وی اک اچا گل جہی لگدی ہے۔ چل اگاں چلیے۔ تینوں سوٹا پھداواں تے میں ایتھے دنیا تے رہنا ہے۔ ہوں، توں چنگا نہیں لگدا، بولاں چا لگدا چنگا۔ میرے نال گل کر۔ اگے تیاں نال نہیں کریندا رہیا۔ مہربانی کر، میں بہت بھل گیا ہن۔ بھل گیا توں؟ بھل گیا۔ میری کنڈ توں جھگا چا کے ویکھ، بھل گیا۔ تیری کنڈ تے۔ آ میری کنڈ میں پیا نا۔ تیری کنڈ توں جھگا چاواں۔ بہتر ہی ہن چپ کر، میں بڑا ذلیل ہویا کھلوتا۔ فوٹو ہئی چکاں والا موبائل جیہڑا۔ میں تینوں ہن کاشا نہ تے نہ اعتبار کراں، اوہ موبائل توں میرے پٹپوٹ وچ مارے۔ میرا گھر ڈھہن تے لگا ہویا، میں فوٹو چھکنا تیرے نال۔ میں ہن کدی تیرے نال فوٹو، میں فوٹو چھکاویں لگے میں تے ڈر لگنا کائی بلا نہ مینوں مار دیویں۔ پتہ نہیں لگا۔ رن سوہنی اپنی ہے۔ اپنی ہے، میرے نال کم کردی ہے۔ نویکلی ہے یا دوئے وی ورتن دے؟ بکواس نہ کر۔ او جیویں ویڈیو وچ ہوندا ہے میں۔ کیوں، اے کوئی میں قربانی تے کرنی جیہڑے حصے پائے ہوئے نے؟ میں گل پیا کردا بھئی کدی تیری بہن بن جاندی، کدی رن یا پکی۔ اوئے اے شعبہ انج دا ہے، کرنا پوندا ہے۔ ایکٹنگ، ایکٹنگ ہوندی ہے۔ اوئے مینوں کرن دے جٹ۔ ایکٹنگ دی گل کیتی ہے، چنگی بھلی کر لینا۔ ایتھے دانت والا بندہ چاہیدا، بے دانتا بندہ نہیں چاہیدا۔ دانت والے بندے تے کم وچ ہی نہیں وڑدے۔ اچھا، اللہ جا۔ تہاڈی کداں آونی ہے، میں ویکھاں۔ کی شے؟ فلم۔ تے فلم دا ناں چا لاؤ۔ او جیہڑی بنیندے ودے ہو۔ توں ہن جاونا ہے کہ میں تینوں گھلاں؟ چنگا چا بھئی توں مینوں گھلیں آ۔ گھلاں؟ ہاں۔ ہیں؟ اس تینوں گھلنا تے میں تینوں چھک کے مڑ لایا ہونا۔ تے مڑ تے توں زمیناں کوئی نہیں کدے۔ بھل گیا۔ ہاں۔ کہ آ کھاڈی ہے سروں پھدن واسطے۔ او جی وی چکا۔ او میرے منہ متھے لگن والی ہے۔ نہیں، نیند کوئی نہیں آونی۔ اوئے، ایدے گھر، ایدے، ایدے، ایدے جا۔ اونج نیند نہیں آونی بھئی، ایدے بھی۔ تینوں خشکی ہے، گولیاں لاؤ۔ اگا۔ میں جواب بناواں نا۔ ایہو گولی آئی راتی تے میں تے سکھاں نال سواں موں۔ جیہڑی اج ایہہ ویڈیو انہاں بنائی ہے نا، ماشاءاللہ بڑا چنگا سین دتا انہیں۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ آصف، میری گل سن۔ ویڈیو توں ویکھ نا، کڈی پیاری بنائی انہیں۔ اوئے ہوئے ہوئے، میں وی اک فلم ویکھی ہے۔ کیہڑی؟ کوئی نا انڈیا دی فلم آئی آ۔ ہلا۔ تے وچ ایڈے پیارے سین ہوندے پئے آن نا۔ ہاں۔ ٹرائی کریے۔ چلو، ہاں، ایتھے، ایتھے، ایتھے۔ اے نا، ایں اپنی انگل کر۔ ایتھے؟ اے ایتھے، ایتھے۔ ہاں۔ اے ایں کیتا انہاں پہلے۔ آہا۔ ایں کر کے نا، بس دے، بس دے، ایں کر کے نا، ہاں۔ پورے تھوئی چھوڑ دی لت پھد لئی آئی آ۔ نہیں، اے چلو، سین اسی انڈیا چ، اسی لت لت پھدی ہے نا، ساڈے تے بین لگ جانا سی۔ پاکستانی ساڈے جیہڑے بندے انہاں نال اوئے ہاں، اوئے میں تینوں فلم دی گل کیتی ہے کہ میں ویکھی ہے، اوندے وچ انج کردے پئے آن او۔ او کردے پئے، اسی کوئی اپنا علیحدہ سین کرساں۔ وی آئی پی وی اپنا اساں پنجابی کلچر نال جیندے وکھساں، چنگی وی آئی پی ویڈیو بنیساں۔ میں اک سٹوری بہوں وی آئی پی سوچی وداں، سچی۔ آصف، ویسے آپس دی گل اے۔ ہاں۔ کسے نوں پتہ لگ جاوے نا کہ انہاں نوں ایڈا شوق ہے فلماں وچ جاون دا، فلماں بناون دا، تے نا فیر میں اک گل دساں، ساڈی ہکا ویڈیو چلنی، اللہ پاک اس ویڈیو سانوں اتنی عزت دینی ہے نا، اتنی تیری سوچ توں ودھ کے، بس محنت کرنی چاہیدی۔ تے اسی انشاءاللہ اتنی محنت کرساں نا ویڈیو تے کوئی نہ کوئی۔ اج اک سلطان راہی دی فلم ویکھی ہے میں۔ توں سلطان راہی نہ بنو۔ اساں ویسے جانی کہ کوئی وی آئی پی ویڈیو بنیساں، جیویں اسی محنت کردے پئے آں نا، اسی نا مزید ایویں طرح ہور ریہرسل کردے آں، کوئی چھوٹے موٹے کلپ بنا کے ٹک ٹاک تے اپلوڈ کرساں، کوئی ایسا کلپ ہوسی۔ ویسے نا، ہک دینہہ ایسا ہونا ہے، میرا دل مندا ہے، اتوں دی یاد لگنا ہے۔ اسی ریہرسل کردے پئے ہونے فیر۔ اچھا۔ تے انہاں سانوں ویکھنا ہے، انہاں جہاز ہی تھلے لے آونا ہے۔ او ایڈا وڈا خواب نہیں، توں اے دعا کر، اللہ سے پہلے میری گل سن لئی ہئی۔ توں میری گل ساری چھڈ، جیڑھا تے میں سین دی ریہرسل آکھیا، او کردی پئی ہے؟ او یاد ہو گیا تینوں یا کوئی نہ؟ او میں حالے تک تھوڑا جیہا رہندا ہے۔ اے مڑ کے توں نا اب جیڑھا سین، ایندی ریہرسل کر، ایندے سین کر، مڑ انشاءاللہ کوئی چنگا جیہا موبائل لیساں، ویڈیو بنیساں، اپلوڈ کرساں۔ اکا ویڈیو ساڈی وائرل ہونی، ویکھیں ساری دنیا ساڈے اگوں پچھوں ہوسی۔ مڑ اسی ایس کر کے ٹورنا۔ ہاں، ٹور مار کے ٹورنا ہے۔ ہن آ۔ سلطان راہی میرے اندر جاگ گئے۔ نہیں، سلطان راہی نہیں، توں آ۔ چل ٹور۔ او گانا ہے نا یار، توں گانا سنیا سی، اللہ بنگلے وی دیسی، اللہ دیسی چا لاری۔ فی الحال تاں او ڈھولا لا لے توں یاری، فی الحال تاں او ڈھولا لا لے توں یاری۔ اے چیز ہوندی، ہن تے میں اک نکا جیہا گانا دسیا، پوری ایکٹنگ سامنے آ گئی گانے دی۔ توں بس محنت نہیں چھڈنی۔ انشاءاللہ کوئی نہ کوئی وڈے چینل والے سانوں لے جاسن، آکھنا ساڈے چینل تے کم کرو۔ ہلا ہن چاہ والا گھٹ بنا، سر نوں پیڑ بڑی آئی، میں بہت میں ایکٹنگ کردی ودی آں وچ، اے تاں فلماں دے نہیں آندے، چاہ دا گھٹ بنا۔ او توں ایکٹنگ کردی ودی، میں صبح دی ریہرسل کردا رہیا، چھت تے ریہرسل کردا رہیا۔ ہن سر نوں پیڑ چڑھ، میں رل کے ریہرسل کرساں۔ اے انج کر۔ ہاں۔ جا توں لکڑی چا لیا تے میں اگ بالدی۔ چل میں لے آنا جلدی، میں ہنے لے کے آیا۔ ہنے آویں۔ حد نہیں مک گئی۔ 6:30 چڈ بغیر تے 6 نوں چکی ودا ویکھے۔ ایڈی دا کوئی جمیا نہیں جیڑھا تینوں ساڈے کول بچاوے، تے میں تے بندہ مار کے بعد پچھنا ہوندا قصور۔ اوئے، اوئے، گل سن۔ اوئے، اوئے، میں منہ تے میں بغیرت نہیں سمجھا۔ ہاں؟ اوئے، بندہ وا نا؟ او توں میں جاندا نا۔ او گل تے سن لو۔ بغیرت نہیں سمجھا تو۔ او، کی ہو گیا؟ ہتھیں پیا آیا۔ ہاں؟ اچھا، تیری بہن لگدی ہے، بڑا ہو۔ او بھائی، میری گل تاں سن لو۔ او توں چپ کر تے بھرا زندے نہ ہو، اس دا سارے ساتھی ہوندے۔ میری گل تاں پہلے سن لو۔ او یار، اوئے۔ صبر رکھ۔ ہیلو۔ او کینوں فون؟ او شادو کدے ہے؟ او راویں نا ایتھے۔ او گل تاں یار سن لے۔ آ تاں سہی ایتھے، تینوں کم ہے ایتھے۔ او یار، کسے کنجر دی سن تاں سہی۔ کینوں سدی جانا؟ میری گل سن پہلے۔ میری گل سن۔ اسی نا فلماں ویکھدے آں، سانوں تاں شوق لگی گیا اسی فلماں بناویں، تاں اسی ایکٹنگ کردے پئے آں فلماں دی۔ اسی میاں بیوی آں یار۔ میرا۔ یار، کی ہو گیا تینوں؟ اسی شوٹنگ ہے ساڈی کل، اسی ریہرسل کرن دے بنے آں۔ ہاں۔ سانوں چانس ملیا ہے۔ کی ہو گیا تینوں؟ توں تے مینوں مار مار کے تباہ کر دتا۔ اساں بنانی ہے فلم، اون دی شوٹنگ کردے پئے اسی، ایویں ویلی۔ ہن تے میرا دل کردا میں نتو لا لواں، تینوں شروع ہو جاواں۔ کن میرے نو جی پیڑ۔ فلم دے ہیرو ہو؟ ہاں یار، میں ہیرو ہاں، میں کینوں کینوں دساں بھئی میں ہیرو ہاں۔ جا جاندیاں ہی یار۔ ہن جا آگا، کم کر۔ او جا یار۔ یار، سوری یار۔ کی اگلے نے مار مار کے تباہ تے کیتا، مڑ آکھیا سوری۔ میں وی ایہو ڈیزائن بنا لینا، تینوں کٹن لگ پونا تے مڑ بعد چ آکھساں سوری ہے۔ تیری فلم تے چنگی پوری ہوندی پئی، تینوں ہی بہت شوق لگا۔ تائیں میں آکھیا ادھر وگ جانے تے ادھر ریہرسل کر لینے آں۔ چل ہن آ، ایہی جانا ہے۔ نہیں، ایہی جی نکل جاوی ہے۔ بس۔ ہوش ہی بھل گئے نے کری۔ مجبوری بن گئی اے، مچا دا دیونا بیل تے پیسے کوئی نہیں۔ تینوں آ وچوں مچا مڑ گالی شالی کڈیندا وچے۔ آ جانی میتھوں نہیں پئی پچدی، بلکہ میتھوں کوئی وی نہیں پئی پچدی۔ ہن کیہڑے رولے تے پے گیاں، اج تینوں میں بین پھوکنی ہے، جے ہو سکدا کم بن جاوے تاں۔ اوئے، اوئے، اگوں کڑما بیٹھا ہویا متھے لگ، اس وی سر کھاونا ہویا۔ جانی تاں ہاں۔ انہاں ڈنگراں تے چار بوٹیاں ویچ کے پیسے کما لے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گانا سنیا ہویا ای نور جہاں دا۔ کیہڑا؟ یا موڈھے نال موڈھا آئیں لگدے آں، شالا نظر نہ لگے، وے کیڈے سوہنے دن کچاچا، کیڈے سوہنے دن کچاچا، کیڈے سوہنے لگدے آں۔ ایہہ میں پرسوں راتی سنیا۔ کتھے سنیا جی؟ اگے میں ریکارڈ تے سنیا تے پرسوں راتی اک چھوہر دے موبائل چ وگدا پیا۔ ہلا۔ توں ذہن دے وچ گل کوئی نہیں سنی اڈدی اڈدی؟ کیہڑی؟ اک رن چنگی سوہنی تے اچی لمی۔ ہلا۔ او بنھیا ہویا، پچھوں بندے دو بنھے ہوئے، دوواں بندیاں دے ہتھ چ بلے۔ ہلا۔ ستے نے پئے او۔ دوروں رن مینوں آکھیا کہ پرانیا مینوں لیندے ہی نہیں۔ اچھا۔ میں آکھیا او رن لگی آ او رن۔ بندے آ گئے، رن میرے مگر تے ائیں ایتھے موڈھے تے ہتھ رکھے، ائیں لک کے کھلو رہی۔ اچھا۔ جیویں توں کھلو۔ او چایا ہتھ کوئی نہ۔ ہلا۔ اچھا، آ کے کھلو رہی۔ بندے اگوں آ گئے تے انہاں آکھیا، اگوں آ تے بھلا میں شینہ جیڈا گبھرو۔ ہاں۔ میں کیوں ہٹاں؟ صحیح گل۔ میں تاں پچھیا بھئی کی گل؟ انہاں آکھیا اینوں چاونا۔ رن ویکھی تے رن بھاری، میں آکھیا انہاں توں چمدی نہیں۔ ہلا۔ مڑ میں تینوں کی دساں؟ اچھا۔ میں تاں مار، مار، مار کے بندیاں نوں۔ ہلا۔ دیں کر تے۔ تے مڑ او کدے گئی؟ کون؟ جیہڑی چھوہر تیرے کول آ کھڑی آہی۔ آکھیا، بھلا ہن میں جانی آں، میں مڑ اوہدے تے اک کرنا، میں آکھیا، دفع ہو پراں، اک تیری جان بچائی۔ لمبراں دے چھوہر دی شادی نا۔ اجاں میں اک ودھوا ویکھی، ہلا۔ رن بنھی ہوئی۔ ہلا۔ پچھوں بندے جیپ تے بنھے ہوئے۔ ہلا۔ اگوں اک بندہ پانی لائی ودا۔ اس انہاں بندیاں نوں ماریا تے اس رن تے اوہدی ایں گت مت ہو۔ ہائے، کہ آ گیا۔ اے اسے رن دا تینوں۔ ایہدے پیسے دیونے۔ اچھا، پیسے دیونے۔ میری گل سن۔ میں تیری سندا، میری مکی ہے۔ او تاں مڑ دے سوچ مینوں بھرا چھڈیا، میں مڑ کے راہ اوہدے نال جا کے گلاں کرنیاں۔ ایڈی وار وچ تاں او اوہدے نال پھس گئی۔ ہلا۔ اچھا، اے دس، تیرا کی نہیں ہویا وجہ کہ کوئی؟ نہیں، ہجے دو نال کیتی ہے شادی۔ اکے واری؟ نہیں۔ ہور؟ فرق فرق ہی۔ اچھا، پہلے اک نال کیتی ہوئی؟ پہلے اک نال کیتی، پھر دوئی نال کیتی۔ او مر گئے۔ دوویں؟ دوویں۔ ہن میں انجے ودی آئی آں۔ تے میں تیرے لے آئی آں، منہ تھبا جیہڑا نا مینوں کترے دا تے دے۔ میری بہن، جیہڑا سامنے چال آ، میں کیوں مراں؟ اگے دے لا، نہیں، نہیں۔ گل تے سن۔ نہ، میری بہن، میرا نہیں مردا۔ نہیں، میری بہن، تے جیسا بہن چا چھڈیا، اگلی گل مرن والی تے مجھ مک نہ گئی۔ او گل تے سن لا۔ کملا جیا، انجے سر کھاندا رہندا، انجے تے ایہنے مگروں لاہنا ہی نہ اے۔ میں دسیا بندے میرے مر گئے، مگروں لہہ نہیں گیا، بھئی میں کیوں مرنا؟ اللہ بنگلہ وی دیسی، اللہ دیسی چالاری فی الحال تے۔ او ڈھولا لا لے توں یاری فی الحال تے۔ او ڈھولا لا لے توں یاری۔ نادیہ، توں کدی اتنا امیر ہو جاونا، اتنا امیر ہو جاونا، تیرے تھلے ڈالا، VIP کوٹھی، اتنا پیسہ تیرے کول ہونا، اتنا پیسہ ہونا بھئی تینوں رکھن دی جگہ ہی نہیں لبھنی۔ میں تاں نا بس اللہ سوہنے ہک ہی دعا تیرے اگے کردی آں کہ جلدی جلدی مینوں امیر کر۔ کتے بلے جتنے ہن نا تھیں دے، کتے بلے سارے میرے پیراں چ بیٹھے ہوون، مینوں آکھن، "جی میڈم جی، ہاں جی جی، حکم کرو۔" نادیہ، اپنا ناں نا نادیہ کٹا کے امیر رکھا لا۔ تینوں ہر بندہ امیر سدے۔ جیڈے میرے خواب وڈے ہن نا، تے مینوں اک واری نادیہ امیر ہی سدنا ہی نے۔ سردیاں دے وچ خواب ڈھیر ہوندے نیں، گرمیاں چ کوئی نہیں ہوندے۔ کی مطلب ہے او تیرا؟ سردیاں چ راتاں لمیاں ہوندیاں تے خواب وی لمے تے وڈے۔ گرمیاں دے وچ بجلی گئی تے اکھ کھل کے خواب وچ رچ گئے، نالے نکے نکے خواب پسینے آلے ہوندے۔ مینوں خواب سردیاں چ وی بہوں آندے، گرمیاں چ وی۔ خواب دا سواد ہی ہور ہوندا ہے۔ کٹا ویچیا ہے، کسائیاں نوں دے سٹیا۔ مینوں کیوں دسدا پیا؟ دسدا اس توں پیا بھئی پیسے بوجھے کتے وداں لاون والا بندہ کوئی نہیں، سمانی تے ہوندی۔ تے آہنی کپڑے لے کے دے، مینوں جتی لے کے دے، مینوں بوچھن لے کے دے۔ نہ رو، تیرا سارا کجھ میں آں۔ توں پریشان نہ ہو، نہیں نا واہ لبھدی پئی پیسہ لاون دی۔ میرے کول پچھ کتھے پیسہ لاواں تے میں تینوں جگہ دساں۔ ایتھے تے میں لا سٹے۔ ایویں تینوں میں ہتھ لایا؟ میرا تاں ہتھ لاون دے وی پیسے ہن مویا۔ میں نہیں امیر ہو سکدی۔ ہن توں کیوں روندی پئی؟ امیر نہیں ہو سکدی۔ میرے کول 40 روپیہ وڈے ہویا جیہڑے بچے۔ وے، 40 روپے کجھ نہیں ہو سکدا مویا۔ ریٹ ڈھیر ہے۔ کشا the rate? نہیں، 40 جو نہیں پیا ہوندا، مہنگائی ڈھیر۔ کشا the rate ہو؟ مہنگائی ڈھیر ہے، میں او پچھدا پیا بھئی مہنگائی ودھی کھڑی۔ تینوں میں اک ایویں کر کے چاٹ مارنی تے گل جائی آ۔ اے چڑھدی اڈدی گل سنی ہے؟ کیہڑی؟ جیہڑا میں ہک رن پچھے دو بندیاں نوں ماریا، سوٹیاں والیاں نوں۔ اوئے، جس کول مکھی نہ مردی، اس ہن دو بندیاں نوں چا ماریا رن مگر۔ تے او ہن اپنے آپ نوں بڑا میں تاں پتہ ہی کوئی نہیں، کوئی لک کے ویہندا پیا تے او صحن دے وچ اڈا سٹی۔ میں تاں کوئی نہیں سنی ایڈی گندی گل۔ کیہڑی؟ ایہا۔ کیہڑی؟ بھئی توں کسے رن دے مگر دو بندیاں نوں ماریا۔ او رن جیہڑی، او جا تماشا ویکھ، جس ویلے میں بندیاں نوں پھاڑ رہیا ہوں، ہک دا تاں سر پھٹ گیا، ہک دا دند ترٹ گیا۔ میں کیویں یقین کراں کہ توں اوندا سر پاڑیا؟ او، او! کی بنے؟ اٹ کیوں چائی ائی؟ او تینوں یقین دیواواں تاں۔ اور دے، تیرے ایہو اٹ میں سر وچ مریندی ہاں تے مینوں او ہن اے دس، جس فلم تے ہک بندہ گھوڑے تے بنھا ہوندا تے ہک بندہ جیپ وچ ہوندا تے سوانی اگوں اگوں بنھی ہوندی نے، ہک بندہ پٹھے پانی لائی ودا ہوندا تے او بندہ انہاں نوں مریندا ہے، او رن اوہدے نال نکاح کر لیندی۔ اے رن بولی، وے بالا، وے بالا، تے چل یار۔ دب کے مر جا، بالا سدیا سو۔ ڈباں کی دے؟ مر جا چھپ۔ ڈب۔ ڈب۔ کی دے ڈبن دی پئی؟ توں انجا سمجھ اتھے پانی کھلوتا۔ ہن تے میں تینوں ویہنا تے پانی پانی ہو جانا۔ تمیز نال، شرم توں، حیا توں۔ دفع ہو پراں۔ ریہرسل کردی پئی آں چنگی بھلی، توں سارا آ کے کم ہی خراب کر چھڈیا۔ میں مجھ ویچاں تے جیڑا توں ہی گھمدی ودی ہیں، ایں میں تینوں گھما لواں۔ ہاں۔ مجھ بچ گئی، گھما تے میں تینوں۔ اور آویں نا، اور آویں نا۔ اے فری فنڈ سارے کم کرنے نے۔ میں تے تیتھوں پچھیا ہے۔ جا پہلے مجھ ویچ کے آ، اے تاں صرف اینج گھماون والا ہے نا، تے اینج وی کرساں۔ جا۔ ہور وی مجھ بچ گئی۔ آ واپس کر، واپس کر۔ ہاں۔ ہو گیا، ہن راضی ہیں؟ راضی ہاں میں۔ میں تے سمجھا، میں چگالا سارا تھے ہویا ودا۔ سارا تھے ہویا ودا، چگول جیا نہ ہووے تاں کتھے ودی آں میں؟ ہاں، امیر ہو جاونا ہے میں۔ جیڑی جگہ تے آ لگے کھلوتے نا، نکے نکے رکھ، اتھے میں فروٹاں والے درخت لوا کے تازہ صبح اٹھی کے میڈم فروٹ کھانا ہے۔ جا وے مویا، ساری ریہرسل ہی بھلا گیا، گل پتہ نہیں کتھے آ تے کتھے مکاونی آ، سمجھ چوں گل باہر ہے۔ کم پانی میرا پیا پوندا۔ نی چھوہرے، توں کون ہے؟ ہائے، مینوں ویکھ کے تے ماواں بچے لکا لیندیاں۔ کدھر نس گئی ہیں؟ باہر آ۔ ایدی آ، تینوں میں دساں۔ توں کون ہے؟ اوہدے مگر کیا چھوہر تیرے؟ میری گل سن۔ کی سناں تیری گل؟ دس۔ توں کون؟ میں جیہڑے گھر آیا وڑیا بیٹھا، میں او ہاں۔ توں کون ہے؟ او باہر نکل۔ توں تے لگدا کی ہے؟ تینوں میں دسنا۔ توں ایڈا بے غیرت ہو گیا، تینوں شرم نہیں آندا؟ چھوہر گھر وڑی، توں وی وڑ آیا کتا ٹپ کے۔ وے توں ہے کون ہے؟ او بی بی، میری گل تاں سن۔ میں کی سناں تیری گل؟ پرائے گھر آ وڑ جانے۔ توں ہے کون دا؟ او گل۔ بے غیرت آ۔ او باہر نکل۔ شرم حیا لاہی ہوئی ہے، دساں مینوں توں ہے کون؟ او، لگدی کی ہے او تیری؟ میری بہن، میری گل سن، میری گل تاں سن لا۔ کی سناں تیری گل؟ تیرے مگر لگا ہویا۔ ہاں؟ او میری گل سن، او میری گل تاں سن لا۔ میں کی گل سناں؟ توں ڈر نہ، میں مرداں رنگی، توں اندر وڑ۔ او میری گل۔ تیرے مگر لگدا۔ او کی ہو گیا بی بی تیری؟ ہے کون ہے؟ ہاں، کی کیوں ہو؟ او میری بہن، میری گل سن، میری کی سناں تیری گل لو؟ اسی نا فلم بنانی ہے اک، تے اسی فلم دی نا ریہرسل کردے پئے آں۔ فلم بنانی ہے تساں؟ ہاں۔ انج فلم بندی ہے؟ ہاں، اسی ریہرسل کرنی تے میں انج انج وی کرنا۔ تے ڈائیلاگ بولنے آں نا۔ انج انج کرنا۔ او کی ہو گیا تینوں؟ نکل اتھوں۔ تینوں میں دسیا وی ہے تے ہن اوہنوں کیوں لیندی پئی اے، دس؟ ایہہ کیہدے گھر آئی؟ اراں ایتھے آ نوں نکل۔ اراں، فلم بنانی تے مگروں لہہ۔ آ وڑدے آ۔ فلم بنانی، میں انج انج وی کرنا اے۔ ہاں؟ اوئے ہوئے، اسی ماریا جیویں فرش تے دموسا مریندے۔ مینوں بڑی شوق ہے فلماں دا۔ السلام علیکم۔ کی حال ہے؟ وعلیکم السلام۔ پریمی نو؟ ٹھیک ہے۔ ہاں، ہاں، میں او جیہڑا فلماں کم کریندا۔ تارا، جیہڑی فلماں وچ کم کردی اے۔ ہاں، ہاں۔ بھائی، اسی تہاڈے بہوں وڈے فین آں۔ اک میری وی تصویر بناویں۔ ہائے۔ سانوں وی نا ایکٹنگ دا بہوں شوق اے، اسی نا بڑے دیہاں توں سکھدے رہندے آں۔ تہاڈے اسی سارے ویڈیو ویہندے، جتنی تہاڈی ویڈیو ہوندی نا، ساریاں ویہندے آں۔ تے سانوں وی نال ایکٹنگ دے وچ رکھ لو نا جی۔ تے اسی تہاڈے بہوں وڈے، وڈے، بہوں وڈے تہاڈے فین ای نے جی۔ ایہہ دسو، تساں دوواں فلماں چ کم کرنا؟ ہاں، اسی تہاڈے نال کم کرنا جی۔ او جے فلماں چ کم کرنا ہووے نا، تے پہلے بوس کٹانے پوندے۔ ہاں۔